حسين ابن علي تیرا زمانہ یاد اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے کربل کو جانا یاد ہے مدینہ طیبہ نو چھوڑ کے کربلا دا سفر چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا سجدے میں آقا گئے اوپر وہ چڑھنا آپ کا اللہ دے محبوب دا سر سجدے دے وچ حضرت امام حسین کھل دے حضور دے اتے سوار ہو گئے اللہ دے محبوب نے سجدہ لمبا کر دیتا ہے کثیر تعداد دے وچ تسبیحات پڑھیاں امام علی مقام اپنی مرضی نال تو اترن حضور نے سر سجدے چوتاں اٹھایا سجدے میں آقا گئے اوپر وہ چڑھنا آپ کا پھر مصطفیٰ کا سجدے سے سر نہ اٹھانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے اور تیروں کی برسات میں سید نے چھوڑی آج ہر بندہ اپنے معاملات وچ مصروفیت دا بہانہ پیش کردا ہے نماز پڑھنی ہے لیکن ایلے مصروف آس ہوندے مصروف آس دکان نہ ہی بند ہو سکدی کام نہ رک سکدا دوستاں دی محفل چ اٹھ نہ سکدا طرح طرح دے بہانے لیکن اس نماز نو یاد کرے تے تن اپنے بہانے غلط لگنے اللہ دے محبوباں نے کس حال دے وچ نماز نو قائم کیتا ہے کہ تیروں کی برسات میں سید نے چھوڑی نہ نماز بلکہ زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے
ਮੇਰਾ।